اگاں دابڑا ویلے نال چاہیا، او ویلے نال چاہیا، ٹھیکیدار تیرے ولوں نا کل دا پیا ویہندا، ایہہ ذہن رکھ لے۔ او بڑیا، کی کردا پیا توں؟ کل دا کم تے آیا، دیہاڑی نوں لینی؟ ٹھو کر، دابڑے ول چا کرایا، ول چوائی آ، کم کرا ایندے تے ٹور۔ او ٹھیکیدارا، اینوں ویکھ اوئے، کل دا آیا، نہ ایہہ کوئی کم پیا کردا، نہ لہنی نہ دینی۔ ساڈی تے اس بدھ کے رتوں نہ آ گیا اے ساڈی، ہیں؟ پیسے نیس لینے، کوئی اللہ واسطے کرنا سو۔ اینوں آکھ کم کر۔ شامیا، اللہ نہ بھلاوے، آ جیہڑا ٹھیکیدار ہے، ایہہ ہے وی لے گیا معصوم بچے تے، جو سویرے دا انہاں ان بجھایا آیا دھپ دے وچ وی، نہ ہن چھاں تے بہن دیندے پین۔ وڈا آیا ٹھیکیدار، آئی نیک صاحب ریال ہن، اندے نال میں دو گلاں کروا لینا۔ کوئی بندہ خوف خدا کردا ہے، معصوم بچہ ہے، اون دے ناجائز فائدہ پئے اٹھیندے نے۔ آئی میں گل کردا صاحب ریال ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ انج اے؟ ہاں۔ میں تاں تہانوں پتہ ہے، تہاڈے نال پیار محبت نال پیش ہونا۔ تے اج آؤنا سیٹھ ہوراں۔ تے تھوڑا سارا نا اوندے توں اکھ بچا کے۔ ہلا۔ آ ہنے لگے آندے نو۔ ہلا، میں تاں پتہ ہے مڑ بھئی توں مطلب لتاں توں معذور وی ہیں، تے او بڑا ڈاڈھا ای تے بڑا ڈھیر ہی کبا جیہا ای، اوندے تھوڑی تیری اکھ بچا کے رکھیں۔ ٹھیک ہے۔ ہاں، باقی کوئی نہیں، نو ٹینشن، جویں تیرا دل کرے اج او وگ گیا۔ ہلا۔ اس توں بعد جویں دل کری کم کریں۔ ٹھیک ہے۔ ہاں، تھوڑی تیری اکھ بچا کے رکھیں، میں نہ مرا گھتیا اے۔ او مر تھائیں گیا شامیا، سرگانا صاحب وی آ گئے تے ٹھو ٹھو مشیناں چیک کروا، انہاں تو کوئی کم نہیں کیتا۔ او شاباشاں نا تہاڈے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او شامے خان، سنا۔ جی الحمدللہ۔ تے سنا، ماشاءاللہ بڑی لیبر شیبر اج تے لائی ہوئی آ، تے او جیہڑے او بلاک ہے چوا چھڈے نی؟ جی بالکل۔ مینوں توں ہک گل دس کھاں۔ جی سر۔ جیہڑا او باڑ لگا ہے۔ جی جی۔ او نہ تے پورا کم پیا کردا ہے۔ جی۔ دیہاڑی وی اس پوری لے لینی ہے۔ تے جیہڑا او ادھر ٹائلاں تے باڑ لایا ہے، او پورا ٹر وی نہیں سکدا۔ توں اونوں وی توں 1000 روپیہ دینا ہے تے میں اے میرے بینک چلدے پئے نے۔ او سر جی، میں کی کراں، جیہڑا ٹھیکہ جن دتا ہے نا، میں تاں انہاں نہیں دبیندا۔ بھئی ایویں تہاڈا ٹھیکیدار جیہڑا چھڈ کے وگ جاسی، تساں مڑ میرے نال گل کرنی ہے۔ اے جے میری دے وچوں جانے نے، سمجھ آئی یا نا، اے جیہڑا کم نہیں وی کر سکدا، توں اونوں وی نال جوڑیا ہویا ہے۔ یقین کرو، میں انہاں دے نال بڑی سختی نال پیش آؤنا، اے سارا جیہڑا کم ہے ٹھیکیدار دا ہے۔ مینوں اس گل دا نہیں پتا۔ اے جیہڑے دوویں باڑ نے، جیہڑا او ٹر نہیں سکدا، او پورا ٹرن توں اوکھا ہے۔ تے توں اونوں وی دیہاڑی دیندا پیا، تے جیہڑا او دوجا نال انہاں جو ہے، انہاں دوواں نوں فارغ کرا۔ جی، سمجھ آئی آ؟ میں نہ سر، میرے تے بینک نہیں چلدے پئے بھئی جیہڑے میں جیب وچوں دیندا وتاں۔ جی، ٹھیک۔ انہاں نوں فارغ کرا۔ ٹھیک ہو گیا جی۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ او تہاڈی مہربانی، کوئی خوف خدا کرو، میرے حال تے رحم کرو۔ اچھا۔ آ تساں نکے نکے بچے نے جے کل دے جامنو، تساں تے دیہاڑی تے لا دتے نو تے او سیٹھ صاحب آ گئے نو۔ مینوں تاں اپنی نوکری دا ہن خطرہ بن گیا تے انہاں نے اتھوں بھگا جویں ہو سکدا ہے۔ او بڑیا، کوئی توں ویکھ کیویں منشی میرے نال گل پیا کرنا، بھئی میں بچے سارے کم کرن، جویں وی او بچہ وی ہے، معذور وی ہے، کم کردے پن تیرا۔ او بھائی جان، تیری مہربانی، او سیٹھ ہوری اج آ گئے نو، میں کوئی عربی نہیں پیا پڑھدا، میں اپنی نوکری دا، میرے نکے نکے بچے نو۔ اچھا۔ میں انہاں نال کی لگا، میں اپنا جیہڑا نا کاروبار بچانا ہے۔ ہاں۔ تو بڑے ڈاڈھے نو سیٹھ ہوراں، توں نہیں اوندے غصے نوں جاندا۔ تے انہاں دا سویرے آپے حساب ہو جاسی، ہک وار انہاں نوں چھٹی کرا۔ بقایا انج ہے، ہاں۔ آ جیہڑا میں باہر اچیاں کیتیاں نا تین گلاں، ہاں۔ مجبور ہو کے کیتا، بڑا ظالم جیہا ہے۔ تینوں پتہ مڑ میرے وی نکے نکے بچے نو، تے ذہن تے نہیں لینی، تے سویرے انہاں نوں جناب اوئے ودھ دے نہیں، کم کرسن، کم کیوں نہیں کرنا، نہ دیہاڑی نہیں لینی۔ توں جا، اے کم کرسن۔ او یار، تیری مہربانی، مڑ ویکھ لویں۔ ہاں، توں جا، نہیں، نہیں، توں جا، ہور کم میں آپ بڑے پیارے نو۔ او نہیں، اے کم کرسن، لیاؤ، لیاؤ چھرا۔ چلو ٹھیک ہے مڑو۔ او کایا کھلو میں نا۔ او چھورا واندا رہو، دوجے نوں وی لے کے واندا رہو، انہاں نوں چھٹی کرا چھڈ۔ نہ توں کم کوئی نہیں ہوندا، اودے صاحب لڑدے پن گلنے جا۔ یارا، کی وجہ کی ہے؟ گل تے دس۔ وجہ میں تینوں دسدا پیا، انہاں نوں چھٹی کرا۔ یارا، گل میری سنے نا، او غریب بندہ ہے، اوندے پیپر ہے تے نویں کلاس وچ او بیٹھا ہے۔ اوندے کول نہ جتیاں نے تے نہ بستہ ہے، نہ کتاباں نے۔ سمجھ لگی؟ ہن چار پنج چھٹیاں نے، اسے تے دیہاڑی۔ او میں تینوں کی پیا آہنا، میں میرے گھروں ان دینے نے۔ میں پیا آہنا گھل، اگاں ہو، او دوجے نوں وی گھل۔ پر جا، اونوں آکھ جاؤ چا۔ اگاں ہو، چل جا پتر، چلا جا۔ او چھڈ دے چھورا، میں تینوں پیا آہنا چلا جا۔ نہیں یار، مینوں تھوڑے پیسے دے چھڈیں تے میرا نہیں نظام چلدا، مینوں ایہہ کم کرن دے۔ او میں تینوں پیا آہنا، مینوں صاحباں لڑے نے، میں ہن تینوں گھروں تے دینے کونی، توں بھاویں ڈھیر وی غریب ہوویں۔ یار، میں صاحباں گلاں سنے، صاحباں اے ترلے مرلے والے نہیں بندے۔ او صاحب بڑا سندے، ادوں بڑا کڑمے۔ او چلا جا، اگاں ہو جا، اگاں ہو۔ جیہڑے ایہو جیہے مزدور ہوندے نیں، او نری چٹی ہوندے نیں، تے ایہو جیہے نہیں رکھی دا، جیب وچوں پلیوں پے جاندے نیں، سمجھ آئی آ؟ انکل۔ جی، جی پتر جی۔ پیسے چاہیدے، میں ٹیوشن جانا۔ ٹیوشن ول جانا اے؟ ہاں۔ کی چیز لینی آ؟ چاکلیٹ۔ چاکلیٹ صرف لینی آ؟ شابا پتر، شابا۔ ٹیوشن چنگی پڑھیں دھیان نال، ایہہ نہ ہووے فیل ہویا پیا ہوویں۔ اے 500 روپیے ای، تے جا پتر چس لے گیا۔ شابا، شابا، جا، جا۔ سیٹھ صاحب۔ جی، جی۔ ایہہ بچہ کون آ؟ ایہہ منشی، ایہہ میرے بھرا دا پتر اے، بڑا لڈا رکھیا اے تے بڑا پیارا اے، سمجھ آئی اے نا؟ ٹھیک۔ 100 منگے تے 500 دے چھڈی دا اے۔ ٹھیک اے، ماشاءاللہ، ایندا مطلب اے، ایہہ جگر دا ٹکڑا اے تہاڈا۔ ہاں، بالکل، کیوں نہیں، کیوں نہیں، جان اے، جان اے۔ میں نا کیا کہنا، تہاڈی کسٹڈی نوں سلام اے، ماڑا بندہ تے گل کروں، غصہ نہ کردے۔ نہیں، نہیں، منشی، ہن تیری گل دا اساں غصہ کیوں کرنا اے؟ چوہدری صاحب، او جیہڑے اتھے مزدور اک آ تے اک او چھوٹا بچہ، کدی ایہہ وی تے ناہی ایہہ سوچیا بھئی او کیڈے مجبور نیں یا او ماں پیو نوں کونی پیارے، او وی مجبوری دی وجہ کنے تے تہاڈی جناب فیکٹری تے آندے نیں۔ ہن سر تھٹے سٹ گیو، کوئی میری سوال دا جواب مینوں دیو ہن چاہیدا۔ میں تہاڈے تے سوال کیتا، ماڑا بندہ، غصہ نہیں کرنا تساں۔ منشی، گل تے تیری ویسے ٹھیک ہی اے بھئی اک معذور بچہ تے اک او بیچارے دے پیپر ہوئے۔ میں یار کیڈی غلطی کیتی اے منشی انہاں نوں کڈھ کے۔ ہاں۔ کوئی نہ، 200-400 نال تے کوئی نہ فرق پے جانا۔ دو دو دن دیہاڑی کر لیندا یا چار دن، بالاں اخیری تھک پونا۔ تے بقایا جیہڑا او اتھے نہیں لگا، جیہڑا صحیح اے بچہ۔ ہاں، ہاں۔ او ماشاءاللہ تہاڈے بچے نال بڑا ذہین ترین اے، تے او پڑھدا وی اے۔ ہلا۔ تے او جناب جس دن چھٹی ہوندی اے نا، اس دن اتھے آ کے تہاڈی فیکٹری تے مزدوری کردا اے، تے انہاں نال جا کے اپنا مطلب کتاباں، پینسلاں، کاپیاں او لیندا اے۔ مطلب اگے وی آوندا اے فیکٹری تے؟ جی الحمدللہ، او آوندا اے، اتوار دی چھٹی ہوندی تے اتھے آ کے او مزدوری کردا اے، تے تہاڈے بچے نال ذہین اے۔ ماشاءاللہ۔ کوڑ نہیں کرنی۔ ٹھیک اے منشی یار، منشی توں تے میں نا گل دس کے کمال کر دتی اے۔ میں اس بچے نوں بڑا اپریشیٹ کردا تے توں انج کر، ہاں جی۔ میرے کول ہو گئی اے غلطی، سدھی پچھنا تے میں جذبات چ آ کے، مڑ تینوں پتہ کم دے رولے ہوندے نیں سہی۔ توں اس بچے نوں وی سد جیندے پیپر ہوئے نیں، تے اس بچے نوں وی سد جیہڑا او مزدور اے تے مزدوری ٹائلاں تے پیا کردا۔ تے انہاں نوں ایہہ گل کر، ٹھیکیدار نوں دس چھڈ بھئی تیرا کم جیہڑا رہ جاوے یا جیہڑا تینوں گھاٹا پوے، میرے لوں پیسے پورے میں تینوں کر دیساں، میں انہاں بچیاں نوں تنگ نہیں کرنا۔ جی، ٹھیک ہو۔ سمجھ آئی اے نا؟ جی۔ تے جا اگاں ہو، انہاں نوں لے کے آ تے انہاں نوں سوہنی طرح سوکھے کم تے لینا اے۔ جی، ٹھیک ہو گیا۔ ہاں، اوکھا کم نہیں انہاں نوں دینا۔ میں نا، میں ہن جا سد کے لے آؤنا تہانوں۔ غریب کا بچہ بھی کسی کا لال ہوتا ہے، کسی ماں کی دعا اور کسی باپ کی امید ہوتا ہے۔ اپنے بچوں کی ضرورت سمجھنے سے پہلے کبھی کسی مجبور کے بچے کی مجبوری بھی سمجھ لیا کریں، کیونکہ انسانیت وہی ہے جو دوسروں کے بچوں کو بھی اپنے بچوں جیسا سمجھے۔ اگر ہماری ویڈیو اچھی لگی ہو تو ویڈیو کو لائک، شیئر اور دوستوں کے ساتھ لازمی شیئر کیجیے گا۔ دعاؤں میں یاد رکھیے گا۔ اللہ حافظ۔